رب کے رسول دا اگو غلام ہے اگو امتی ہے لیکن سوال نہیں کیتا اعتراض نہیں کیتا ڈبکی مار دیتی ہے اور اتھے میرے پیر خواجہ غلام فرید درود بول پہ آخر تو سناوا چاہ املا والے لگ پار جاندے اس آصف بن برخشا کو پتہ رب دے رسول دا حکم ہے آپ راج رکھے سے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دے غلامہ آغور کر حضرت آصف بن برخشا سمندر دیتا ہے آج گے کیا دے دے ایک سفید ملے پہلے موتے دنال جڑا ہویا ہے وہ دیکھ کے انہیں جو نور دا شوارا پیادن بہار آگے آج ارگن یا نبی اللہ اے اللہ دا رسولہ میں دیکھایا اے نور دا شوارا کتھے پیادن اللہ کے رسول حضرت سلیمان علیہ السلام نے پوچھنا کیتا اے آصف بن برخشا دسا شوارا کتھے پیادن سونیا میں سمندر دی تہے تک پہنچا سمندر دی تہے تک پہنچا میں دیکھو ایک موتے دے جڑا ہوا سفید محل ہے نور دا شعاع ہوں محل دے وچ بیان دے نور دا شعاع ہوں محل دے وچ بیان دے رب کعبہ دی قسم ہے حضرت سلیمان علیہ السلام مسکرا پن ماشاءاللہ ماشاءاللہ اللہ دے نظارے ونجے ہوں محل کو باہر چاہو اور دیکھن من الشیطان بسم اللہ الرحمن الرحیم وجاءوا على قميصه بدم كذب قال بل فصبر جميل والله المستعان على ما تصفون وجاءت سيارة فأرسلوا قال يا بشرى هذا غلام وأسروه بضاعة والله عليم بما يعملون الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين
المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا آمنت بالله صدق الله ومولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت دے نال ذوق و شوق دے نال ادب و احترام دے نال محبت دے نال ذوق و شوق دے نال ادب و احترام دے نال میٹھی آواز تے میٹھی زبان دے نال میٹھی آواز تے میٹھی زبان دے نال سارے مل کے میرے نال حضور علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ چا پیش کرو اور مل کے چا پڑھ دیں الصلاۃ والسلام علیکہ یا سیدی سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین۔ دوستو، بزرگو اور بھراوو، آج دا ایک کٹ آج دی ایک کچھری عیسیٰ علیہ السلام دی کچھری ہے تے قرآن خانی دی کچھری ہے تو اسا سارے کٹھے ای واسطے تھے سے کہ بھائی محمد یوسف دے والد کرم حسین شلوانی مرحوم دے اللہ تعالیٰ جات بلند فرماوے۔ اللہ تعالیٰ مٹھے آقا تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی شفاعت اور قیامت تک حضور علیہ السلام دونوں کو قرب نصیب فرماوے۔ آؤ چند منٹ دی حاضری ہے، محبت نال بیٹھے ہوئے، محبت نال آئے ہوئے تے ذرا جتھا نبی دا فرمان آوے، رب دا قرآن آوے، اچھی آواز نہ سبحان اللہ ضرور رکھنی، کیونکہ توڑا سبحان اللہ بولنا اور مولوی صاحب کا بیان کرنا وہ رب دے قرآن کو سنتے، مدنی دے فرمان کو سنتے سبحان اللہ دے لفظ بولنا، اے بھی بابا دے واسطے عیسیٰ علیہ السلام کٹھت نہ پڑے۔ اچھی آکھتے جائے سبحان اللہ، کیونکہ میں اکثر اوقات یاد رکھنا جو سندا حدیث و قرآن ہے او دا تازہ تھیدا ایمان ہے، جڑا سندا حدیث و قرآن ہے او دا تازہ تھیدا ایمان ہے، اور جڑا منکر حدیث و قرآن ہے او سمجھی بے ایمان ہے۔ تو آج دا ایک کٹ آج دی ایک کچھری عیسیٰ علیہ السلام دی کچھری ہے، بابے کرم حسین مرحوم دی عیسیٰ علیہ السلام تو سارے کٹھے تھے سے آؤ پیوبا دی شان سننے تا کو انشاءاللہ ایمان تازہ تھی سی۔ پر اس تو پہلے میں ایک جملہ اکثر اوقات ضرور بیان کرنا رہا ہے، یار اٹھ دے باندھے چل دے پھر دے رب دا شکر کیتا کر۔ یہ سردی دا موسم ہے نا، ہر بندہ بھگڑا بیٹھے سنگڑا بیٹھے، کوئی چادر ہے کوئی کوٹ بچے، لیکن سردی کو بچاؤ تھی وجہ، لیکن جسم دا بچاؤ بھی ضروری ہے، لیکن زبان دا ذکر بھی نہیں رکھے سبحان اللہ۔ کیوں رب دا اٹھ دے باندھے چل دے پھر دے ہر جگہ رات نیل شام فجر شکر کر، ان کی وجہ کیا ہے؟ شکر ای واسطے رب نے تے کوئی انسان بنائے،
رب نے دیکھو انسان بنائے سونی شکل والا بنائے وہ چاہے ہاتھ آتے کو بھولو باندر بنا سکتا اندھے کو لوگ پوچھنے والا ہے کوئی نہیں پتا چلے سارا ہر وقت شکر پڑ گئے کیوں رب پاک نے 18,000 مخلوق بنائی جن اندر میرے رب سونے نے روح مبارک بھوکی ہے 18,000 مخلوق دے وچوں جڑی اعلی نسل دی اعلی درجے دی مخلوق ہے وہ رب نے انسان بنائی ہے بل حق بنتے نہ سن وہ چاہے ہاتھ کو کیڑا مکوڑا بنا سکتا ہا کتا بلی بنا سکتا ہا بھیڑ بکری بنا سکتا ہا رب دا شکر کیتا کر رب نے تے سونی شکل والا انسان بنایا کیا کہتے ہیں سونی شکل والا رب نے دیکھو انسان بنائے آؤ رب دا اے بھی بڑا شکر ہے تے ہی تو کیا بڑا شکر بھی ہے اور تو حق کے بکے دیو مولوی صاحب ایک جا کھڑا دی رب نے انسان تا بنا دیتے رب دا بڑا شکر ہے لیکن ہی تو بڑا بھی اکلا انسان ہے رب نے انسان بھی بنایا سونے شکل بھی دیتی ہے اشرف المخلوقات جو پیدا کیتے ہیں لیکن رب دا بڑا شکر ہے کر رب نے جب اپنے یار دا امتی بنایا اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام کی غلامہ آغا اور کر وہ مالک چاہے حادث کو آدم علیہ السلام دامتی بنا سکتا ہے وہ مالک چاہے حادث کو نوح علیہ السلام دامتی بنا سکتا ہے وہ مالک چاہے حادث سلیمان نبی دامتی بنا سکتا ہے وہ مالک چاہے حادث موسیٰ کلیم اللہ دامتی بنا سکتا ہے وہ مالک چاہے حادث ابراہیم خلیل اللہ دامتی بنا سکتا ہے وہ مالک چاہے حادث اسماعیل ذبیح اللہ دامتی بنا سکتا ہے وہ مالک چاہے حادث حضرت داؤد دامتی بنا سکتا ہے وہ مالک چاہے حادث حضرت یعقوب دامتی بنا سکتا ہے وہ مالک چاہے کہ حضرت یوسف دامتی بنا سکتا ہے وہ مالک چاہے کہ حضرت عیسیٰ نبی دامتی بنا سکتا ہے ہاں مننا پوسے وہ سارے نبی معتبر ہیں وہ سارے نبی اعلیٰ ہیں پر سادہ نبی سارے تو اعلیٰ کچھ آنکھنے سبحان اللہ جس محبوب دا کلمہ پڑھی بیٹھی جو میں محبوب دا نام ہے ٹھریا کر سارے نبی آلہ سارے نبی معتبر انہوں نے اپنا مقام ہے رب کعبہ کی قسم اللہ دا یار دا اپنا مقام اللہ دا یار دا اپنا مقام ہے جنہاں نے اللہ تے اللہ دے رسول دی تابعداری کی تھی جنہاں نے اللہ تے اللہ دے محبوب کو راضی کیتے اور جیڑی میں آیات مبارکہ پڑھی ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا رب فرمائے میری عبادت تو بعد کیا کرو ماں پیو دے نال احسان کرو ماں پیو دے نال پیار کرو احسان کرو آؤ جنہاں نے اپنے ابے اماں دی خدمت کی ہے اور رب نے ہونا کو ای جہان سے بھی رنگ لے اور اگلے جہان بھی رنگ لے سے اور قیامت تک انہوں نے رتبے بھی مقام ہے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دی غلامہ آغا اور کر حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا وچ پرواز نہ کریں گے اللہ نے فرمایا اے سلیمان نبی ذرا زمین تے آون اے سمندر تے کنارے تے آون میں نے سونے رب دا حکم کیا حضرت سلیمان علیہ السلام نے تخت کو حکم دیتا سمندر تے کنارے تے آیا اور کہنے مولا میں تیرے حکم کے ہوا وچ تخت بنا پیا تیرے حکم تے زمین تے آ گیا سمندر تے کنارے تے آ گیا مولا ہن کیا حکم ہے اللہ پاک نے فرمائے میرے نظارے دیکھ میرے کرشمے دیکھ جی مولا نگاہ بھوائی سجے کھبے ہی دے کچھ نظر نہ آیا جڑا سمندر وال نگاہ کی تھی نہ کیا لٹھا سمندر دے وچ نور دے لہرا پہ نکلتے اچھی آختے سبحان اللہ نور دے شعاع پہ نکلتے نور دے شمع پہ نکلتے رب کعبہ دی قسم ہے حضرت سلیمان علیہ السلام نے جنہ دے سردار کو حکم دیتا واجہ میں اس سمندر دے اندر غوطہ مار کے دیکھا اے نور دے شعاع کتھوں پہ آندن علماء کرام محدثین میں کہتے سلیمان نبی کے حکم دے جنہ دا سردار سمندر دے وچ غوطہ ماریا کچھ دیر دے بعد باہر آیا اور یا نبی اللہ میں بڑی کوشش کی تھی سمندر دی تہ تک پہنچا پر تہ تک نہیں پہنچ گیا پتہ نہیں نور دا شعاع کتھوں پہ آندن حضرت سلیمان نبی تخت بیٹھے سامنے پوری ہوندی امت ہوندے وزراء ہوندے خلیفے سوری برادری بیٹھی ہے علماء کرام دلنا ایوہ سلیمان نبی نے مجمع نگاہ کی تھی ایوہ نگاہ بھوان دے بعد
آپ دا ایک غلام ہے جنہیں حضرت آصف بن برخیہ اور سامنے نظر آئے آپ نے اشارہ کیتے اے آصف وانی تو دیکھا اچھا وہ انسان ہاں آنکھ سکتا ہے نا اور سونا نبی اللہ دا رسول ہے جنہ دا سردار گئے وہ نہیں پوچھ گیا کہ میں تو انسان ہے میں تو بڑھ گیا پر اے لفظ وہ نہیں بولیا اور ہی جملے تو ذرا غور کرے سے انہیں حکم رب دے رسول دا اگو غلام ہے اگو امتی ہے لیکن سوال نہیں کیتا اعتراض نہیں کیتا ڈبکی مار لیتی ہے اور اتھے ہی میرے پیر خواجہ غلام فرید درود بول پہ آخر تو سناوا چاہ املا والے لگ پار جاندے اس آصف بن برخیہ کو پتہ رب دے رسول دا حکم آپ راج رکھے سے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلامہ غور کر حضرت آصف بن برخیہ سمندر دی تہاں وچ گئے کیا دے ایک سفید ملے پہلے موتے دے نال جڑا ہویا ہے او دیکھ کے اون وچ نور دا شعاع پیادن باہر آ گئے آج عرض یا نبی اللہ اے اللہ دا رسول میں دیکھایا اے نور دا شعاع کتھے پیادن اللہ کے رسول حضرت سلیمان علیہ السلام نے پوچھنا کیتا اے آصف بن برخیہ دے سا شعاع کتھوں پیادن سونیا میں سمندر دی تہہ تک پہنچا سمندر دی تہہ تک پہنچا میں ڈٹھے ایک موتے دے جڑا ہوا سفید محل ہے نور دا شعاع ہوں محل دے وچ پیادن نور دا شعاع ہوں محل دے وچ پیادن رب کعبہ دی قسم ہے حضرت سلیمان علیہ السلام مسکرا پن ماشاءاللہ اللہ دے نظارے ونجے ہوں محل کو باہر چاہو اور دیکھن واسطے کلا آصف بن برخیہ وقت ولی حضرت سلیمان دا امتی گئے لیکن وہ باہر کٹھن واسطے اللہ دے نبی نے کیا فرمایا رسول نے او جنو تو سمجھو او جنو تو سمجھو آصف دے نال وہ محل چاہو اچھا جتا جنہ دا سردار گئے جتھا جنہ دا سردار گئے تو او نہیں چاہ سکیا تے ہن اودی فوج ویندی پئی نوکر چاکر ویندے پئی انسان دے نال سمندر دی تہے وچ پتہ چلیا کہیں صحبت وچ آوجو نا اللہ والے دی صحبت وچ آویندو او بنے لا دیندی لیکن اودے حکم رب تے رسول دا ولی دے نال نسبت بن گئی انہاں جنہ دی او تہے تے گئے سمندر دے وچ او موتے مارا محل باہر چاہے جڑا محل باہر آیا دو روایت ایک روایت ہے کہ اللہ دے نبی نے دعا منگی دروازہ کھل گیا روایات چاندے کہ اللہ دے نبی نے اشارہ فرمایا دروازہ کھل گیا اللہ دے نبی سلیمان علیہ السلام اندر داخل تھے کیا ڈٹھا مصلی وچھر پہ نوجوان نورانی چڑھائے اللہ دی عبادت نوجوان کلا محل دے پر مصلی دے نماز اللہ دی عبادت کھڑا کریں دے اللہ تا نبی حیران ہو گئے نا بندہ نا بندے دی وہ کلا ہکو جوان ہے جو اللہ کھڑا کریں دے میں تے نال بہ گئے اس نوجوان نے مکمل کی عبادت اپنی سلام پھیریا تے اللہ دے نبی نے فرمایا السلام علیکم نوجوانہ اسا کہ وعلیکم السلام اے سلیمان نبی وعلیکم السلام اے سلیمان نبی حضرت سلیمان علیہ السلام حیران بھی آج تک تیری ساری ملاقات نہیں تھی میں تے کو نہیں جانتا تو میں کو نہیں جانتا اے میرا نام کیوں پہچانی اس نوجوان نے آکھا اے اللہ دا نبی وہ قادر ذات ہے ان اللہ علا کل شان تو ہوا رب نے تو کو اپنا قسم لکھا ہوا تو زمین تے بھیجئے میرے کول بھیجئے چاہے رب نے تو کو میرے کول بھیجئے اس رب نے تیرا نام ہی نسا چھوڑا اللہ کے سلیمان علیہ السلام اللہ کے نبی نے پوچھا کہ اے نوجوانہ چوکھار ساتھ ہو گئی تھا عبادت کرنا پئی
وہ آکھے سی بیا پتہ کرنی بڑی مدت ہو گئی ہے وہ آکھے کیڑے نبی دے دور دائیں وہ کہ حضرت ابراہیم علیہ السلام دے دور دائیں مفسرین کرام لکھتے ہیں اس جملے کو ذرا غور کر جنہوں نے ماں پیو کی خدمت کی تھی اللہ نے مقام کیا عطا کیتے شانہ کیا عطا کیتے رب کعبہ دی قسم رب دا قرآن دی گواہ نبی دا فرمان دی اللہ جو نبی نے فرمایا اچھا کیتا اور مفسرین کرام لکھتے ہیں وہ حضرت ابراہیم تے سلیمان علیہ السلام دے درمیان وجہ خلا وہ 2400 سال کتنا 2400 سال کا وقت گزرا پہ اور نوجوان دے روٹی تے پانی سب محل دے اندر عبادت کھڑا کرن دے اے چسا کہیں نہیں تین عبادت دیا اے عبادت وچ شیطان کو گمراہ کو بچاؤ دا کہیں نہیں تین اے میرے سونے رب نے ماں پیو دی دعا کینی دعا ماں پیو دی دعا حضرت سلیمان علیہ السلام حیران رہ گئے میں نوجوان 2400 سال دے وچ تو ای محل دے اندر کہے تے اندر پانی دے اندر پانی نہیں آیا وہ کچھ نہیں آیا وہ کہ کیڑا عمل کیتی کیڑی تسبیح پڑھ دی کیڑے سجدہ کیتے ساتھ اگر میں قیامت تک دنیا کو نسا دیوا اے عمل کرے تے رب احسان عطا فرمائے دے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلام غور کر جڑا تسبیح دی گل آئیے سجدے دی گل آئیے وظیفے دی گل آئیے عبادت دی گل آئیے او نوجوان دی اکھاں وچ نیر آ گئے اور کہنے یا نبی اللہ اے اللہ دا رسول نہ کوئی سجدے نہ کمال ہے نہ کوئی تسبیح نہ کمال ہے نہ کوئی عبادت نہ کمال ہے اے رتبہ اے شان رب نے دتی ہے تے ماں پیو دی دعا نے بدل دتی ہے ماں پیو دی دعا نے صدقے مقام ملے حضرت سلیمان علیہ السلام بل حیران عبادت کوئی نہیں سجدے کرنی تسبیح کرنی وظیفے کرنی اتنا رتبہ وہ اے دسا ماں پیو دی خدمت کیڑے طریقے نال کیتی کیڑے ذریعے نال کیتی جو اللہ پاک نے تے کوئی اے شان عطا کیتے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام ذرا غور کرو اور نوجوان ہاتھ جوڑ دے یا نبی اللہ نہ کوئی سجدے دا مانے نہ کوئی عبادت دا مانے نہ کوئی تسبیح دا مانے آہ کو مانے یا ماں پیو دی خدمت کی تے ماں پیو نے دعا دی تے اللہ نے مقام عطا کیتے والنبی نے پوچھنا کہ تن صاحب ماں پیو دی کیویں خدمت کی دی حاوی اولاد والے اور نوجوانوں ذرا غور کرو او جنہوں نے اپنے ابے اماں دی خدمت کی دی اللہ نے مقام کیسا عطا کیتے اور وقت رسول انہوں کو مانتے انہوں کو حال بیٹھا گھندے دے صاحب ماں پیو دی کیویں خدمت کی دی پتہ چلے اے ماں پیو دی خدمت دا مقام ہے کہ وقت رسول وقت نبی کو حکم ملے وج میرے بندے کو خبر گھنا بھائی میرے بندے ملاقات کرا آتک میں اپنا کرس میں دکھاوا اور نوجوان روتے آتے سنے نوجوانی دا عالم ابا اما بزرگ ہن کرن کو مزور ہن ابے دی بنائی چلے گی مزور کھڑوں دے بہ گئے اما مزور ہو گئی کمزور ہو گئی رات دی ابے اما دی خدمت کرنا رہ گئی ابیا کوئی کام نہیں کیتا جس ٹائم اما سنیہا جی اما ابا سنیہا جی اما ابا ابے اما دی خدمت کرندہ رہ گیا اما تے وقت اخیر آئے اما نے سنے پترہ میرے قریب تھیا میں اما دے قریب گیا اما نے کو بھاکل چاپاتے دعا دے ہاتھ جدر اللہ مینا سونا ربا اے اسا دو میاں بیوی دی خدمت جب پتر کھڑ گئے اے اپنی جوانی ساری اسا پیو ماں دے تے قربان کیتی کھڑے مینا وقت اخیر آگے مینا سونا ربا میں اپنے پتر دے راضی مہربانی فرما تو بھی میرے پتر دے راضی تھی تو بھی میرے پتر دے راضی تھی اولادا والے حضرہ غور کر او نوجوانا جنہ پیوما کو بکار سمجھدا ہے پیوما کو جھڑکانے دا آدھے پیوما دی خدمت دے رب کتنا سلڑے دا ہے پیوما دی خدمت دے نال کتنا رب مقام عطا فرمے دا ہے او آدھے ماں نے دعا دیتی ہے کہ اللہ تو راضی تھی تجھے دعا دیتی مولا مہربانی فرما میرے پتر کو ایسی جگہ دی عبادت کرنے دی جگہ دے جتا شیطان بھی نہ پڑ سکے
دعا دے کے چلے گئی اما دونوں رخصت کر گئی میں کفن دا اہتمام کیتا ول تو بعد ابے کی خدمت اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلام آغار کرو ابے دی خدمت کرنا رہ گیا رات دی ابے دی خدمت چ رہ گیا بیا مزے کوئی دھیان نہیں دیتا بیا کوئی کام کار نہیں کیتا دنیا داری نہیں کمی دکانداری نہیں کیتی جڑا ابے تے وقت اخیر آیا باپ نے میں کو سجایا نال ملا دے سینے نال چلایا باپ نے سینے نال لاوا تے بعد گوڑی دے نال ملا کے دعا دے ہاتھ دے مولا مہربانی فرما اے ماں کو راضی کر گا ماں بھی دعا دے کے چلی گئی ہے میں پیو انہوں دے راضی ہاں مولا تو بھی میرے پتر دے راضی تھی ون مولا تو بھی میرے پتر دے راضی تھی ون اور نوجوانوں ذرا غور کرو اے دعا دے کے بابا بھی چلا گئے اور اے بھی دعا کے مولا میرا پتر اٹھا عبادت کرو جتا شیطان بھی نہ پہنچ سکے اور نوجوانہ دے اے اللہ تعالی نبی میں بابے دا کفن دفن اہتمام کیتا دوسری دیوار ہی سمندر دے کنارے تے آیا تے پانی دے اوتے اے محل نظر آئے سمندر دے کنارے تے آیا تے پانی دے اوتے سفید موتی دا جڑا ہوا محل نظر آئے آواز یہ میرا بندہ اندر تشریف کھیلنا اے نوجوانہ اندر تشریف کھیلنا میں اندر داخل تھا یا وہ دیوار دا پتہ ہے آج تساں داخل تھے اور خود اندازہ لا 2400 سال اچھا یہ مجمع میں کوئی 100 سال دا بندہ بیٹھے ذرا بولو کوئی نظر آندے بلا 100 سال دا غالباً مشکل ہی ہو سی 80-90 تک ہو سی اور خود اندازہ رہا 2400 سال سمندر دی تہا وچ اد محل دے وچ اللہ دی عبادت کھڑا کرن دے رتبہ کتھوں ملے ماں پیو دی دعا کتھوں ملے ماں پیو دی دعا دے صدقے پتہ چلیا ہن خود دادا اللہ تخت تو تے ہوا دے وچ سلمان نبی دا تخت ہوا وچ پرواز وچ ہا اللہ نے فرمایا آ نبی تے میں اپنے کرش میں دکھاواں اور نبی آیا نوجوان ملاقات کی تھی پوچھا نا کتھوں رتبہ کینے ملی کیڑی تسبیح کی تھی کیڑے سجدے کیتے نہیں پتہ چلیا سجدے دا ماں نہ کرو تسبیح دا ماں نہ کرو حاجیا حج دا ماں نہ کر روزہ رسول اللہ دیکھی تے کو مبارک ہو اللہ تے کو ولا کھن وجے لیکن رب کعبہ دی قسم لکھ نمازاں پڑھ لکھ تسبیح پڑھ لکھ خیراتاں کر اگر ابا ماں ناراض ہے تے کسے کم دے نہیں ابا ماں ناراض ہے تے تیرے عبادتاں تیرے ریاستاں کسا کم دا نہیں لکھ تو علم تیرے کول کوئی نہیں تیرے کول دولت کوئی نہیں کوٹھی کوئی نہیں دھن کوئی نہیں ہاں ابا ماں راضی ہے اے جگ بھی سکھائی تے اگے جگ سکھائی